نے بابا فرید کو ایک مائی آئی تو کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو ایک مدد ہی کرو. آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن. آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا. مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا. بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا. مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا. عورتاں ناقص و لکل ہوندی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے عقل ناقص کر دیندی ہے نا. بسم اللہ. مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھکا مار دی رہی. سویرے اٹھ کے ویکھے تے مٹی دی مٹی. آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے. تو ایک باری کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ کے پھکا ماریا تے مٹی دی مٹی رہی. بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا. تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے. اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاتی. تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے اے مٹی دا ڈھیر ہوئے نا او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے. تے جے کھلو کمہار گزر جائے او جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونے جے ظروف بنا دے گا. پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے. تے بندہ جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شاماں بنا کے دے دا ہے. سیدی شمس الفقہاء تاجدار ختم نبوت. تھکے تے نہیں بھائی آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمنن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ. آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ. جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا میں کلی فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون. آپ جیڑے برتن وال ویکھن دے اتے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. جڑا اللہ دا در سے تو انہیں نہ بابیاں کو نہیں ملنا جدوں آؤ. عرفات سلطان نے فرمایا اندر ہوں
اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ ویندا ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا کیونکہ بابے ہونو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ادھے تے اللہ ہو لکھیا آندہ ہے او کمار نے بکھیا نا بابا برتن مٹی دے تے انہ تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال اب آؤ دے کے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بڑھیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کی تھی تے دل ہوتے اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہتے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چ شیر پھر دے سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ جنت ماں دے قدمت یہ تے پکا ایمان ہے نا جنت ماں دے قدمت الجنت الاقدام الامہات جدو آئی نا ابے دی باری تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جن نے جنت دا درمیانی دروازہ وکھنا ہوئے صبح اٹھ کے اپنے باپ دا متھا وکھیا کرے اس سمجھے میں جنت دا درمیانی دروازہ وکھیا مدینہ دے تاجدار نے فرمایا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دے دا میں محمد کار بہشتی بوا بنا چلے رسول کریم نے دسیا کہ تیرا باپ بہشتی دروازہ ہے یہ تیرے گھر جو بہشتی دروازہ آ سکتا ہے تو بابے فرید دربار تے نہیں آ سکتا یہ ایسا بہشتی دروازہ ہے کہ ساڑھا سنیا دا عقیدہ تے ایمان ہے پاہمیں کوئی چشتی ہے پاہمیں نقش بندی ہے سفر بردی ہے یا کسے بھی قادری سلسلے دا متعلق ہے ساڑھا سارے عقائد والے دا ایمان ہے کہ بابا جی نے واقعی بہشتی دروازہ بنایا ہے یہ آج دا رولا پان والے نہیں یہ بڑے پرانے رولا پان والے حضور خواجہ حضرت خواجہ سلیمان توسی رحمت اللہ علیہ دی بارگت کسی عرض کی تھی حضور بابا فرید رحمت اللہ علیہ نے دنیا جو بہشتی دروازہ کیوں بنایا کیویں بنایا کیوں آ گیا آپ نے فرمایا ادھر آمد اسنا فرمایا جدو بہشتی دروازہ کھلے گا نا 7 تے 8 محرم الحرام دی درمیانی رات میں اس ویلے میری بارگاہ چاہیے جدو دروازہ کھلیا گیا نا وہ بندہ حضرت خواجہ سلیمان توسوی دی بارگاہ چ حاضر ہوئے تھے آپ نے فرمایا ویکھ جتنے لوگ کٹھے نے نا دروازے چ گزرن لاتے انہاں ول ویکھ انہیں جدو لوگاں ول ویکھیا تے کچھ شکلاں نورانی تے کچھ انساناں دی شکلاں نو جانوراں دی طرح نظر آئیاں رچ بندر دی طرح خواجہ صاحب نے فرمایا کی پہ ویکھنا نے آکھیا جی کچھ انسان منو نور والی شکلاں والے نظر آ رہے نے کچھ بندر رچ نظر آ رہے نے آپ نے فرمایا بس ویکھی جا جیڑا رچ تے بندر تے جانوراں دی شکل دا بابا جی دے بہشتی دروازے چ ادھروں گزردا ہے تے ادھروں جدوں نکلدا ہے نا او دی صورت انج چمکدی ہوندی ہے جویں 14ویں رات دا چاند چمکدا ہوندا ہے سبحان اللہ سبحان اللہ ساری صورت حال دکھا کے حضرت خواجہ سلیمان توسی رحمت اللہ علیہ فرمایا ہن کی سمجھے کہنے لگا بس یہ سمجھے ہاں کہ ادھر شکلاں ہور سن دروازے چ گزر کے شکلاں ہور سن
تے سمجھا تسی دیو. آپ نے فرمایا ظاہری شکلہ نہیں سن, اے انسانہ دے باطن دیاں شکلہ سن, جدہ اندر گندہ بھی ہوئے, جدہ نفس امارہ انہوں ساری زندگی گناہوں تے مجبور کر کر کے انہوں انسانیت ختم کر دیتی ہوئے نا. تے بابا جی دے بہشتی دروازے چو گزر جاوے تے بابا جنہوں ایسا غسل کران دے نا. فرمایا اندر بھی چانن تے بار بھی چانن لگا دے دے. اے بہشتی دروازہ بڑھیا کیویں بھائی؟ نوجوانوں حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے ایک دن بابا فرید نو فرمایا کہ اس اپنے مرشد اور اپنے مرشد حضرت خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالی عنہ دی, اے ہارونی لفظ نہیں, ہارون علاقہ سی. حضرت خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالی عنہ دی نیاز دینی ہے تے جا شرینی لے کے آ. بابا فرید رحمت اللہ علیہ نے بدار گئے تے شرینی سر تے اٹھا کے نا اپنے دادا پردادا مرشد دی نیاز شرینی چکے لے کے آ رہے. ادھر حضرت شیخ نجم الدین صغری رحمت اللہ علیہ عالم سکر دے اندر نے آپ نے اعلان کر دیتا لوگوں اج جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا, اج جڑا مینوں ویکھے گا او مینوں ویکھی جاؤ جنتی ہی بنی جاؤ. لوگاں دا بازار وچ رش ہے, حضرت خواجہ شیخ نجم الدین صغری نو پہ ویکھدے نے. جڑے ویلے رش زیادہ ہو گیا آپ ایک ڈولی چ بیٹھ کے پھردے نے, لوکی اعلان کردے نے اج جڑا شیخ نجم الدین صغری نو ویکھے گا سیدھا جنت وچ جائے گا. ادھر بابا فرید شرینی لے کے آ رہے, آپ نے سنیا شیخ نجم الدین پہ آخدے نے اج جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا. جڑے ویلے نجم الدین صغری نیڑے آئے تے بابا جی نے اس طرح پردہ کر لے. شیخ نجم الدین صغری جدو گزر گئے نا تے آپ بابا فرید مرشد دے دربار تے چہرے تے پردہ آپ نے فرمایا فرید آ کی حالت بنائی. عرض کی دی لاج پالا شیخ نجم الدین صغری دی سکر دی حالت دے اندر انہیں اج اعلان کیتا جڑا مینوں ویکھے گا جنت وچ جائے گا. ساری دنیا انہوں پہ ویکھدی ہے, میں انہوں ویکھیا نہیں, میں پردہ کر لیا ہے. فرمایا فریدا تو کیوں نہیں ویکھیا؟ عرض کی دی لاج پالا انہوں تینوں ویکھ لیا ہے خیر نہیں ویکھنے. عرض کی دی لاج پالا تینوں ویکھ میں گھراں نو کیوں ویکھا؟ مرشد نو پیار آیا پڑھ کے سینے نلا کے فرمایا نجم الدین جیڑا ویکھدا او جنت جاندا ہے, جیڑا تیرے بوئے چ لگ جائے گا او بھی جنت جائے. اے دلاں دے جاسوس ہوندے نے. آ جڑا دل ہے نا, آ جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے, ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی. اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ. آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو, میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں. حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. کی بنایا بھائی سارے بولو کی بنایا؟ تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا. فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سن نا, او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی, او کلی نو قطب کیا جاندا ہے. اگر اس قطب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں, چل سکدی نہیں.
اولیاء اللہ جو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. یاد رکھیو ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندہ ہے. ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کہاں جڑے بابے لیٹے اے بصیر پور دے کتب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں. حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ایک مرید آیا, انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے. فرمایا آج کل دلی دا کتب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے, وہ اصل دلی دا کتب ہے. اور مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں. فرمایا چیک کر کے آ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا, تھوڑا جا کھا کے سٹ دیتا, کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا, وہ بھی کھا کے سٹ دیتا, کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی نے تیسرا پیش کیتا, وہ بھی سٹ دیتا, کہنے لگا اب بھی پھکا ہے اور چیک کراؤ. کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا, انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چک جاندے نا, ہے نا. ساری دکان ہی چک کر گیا, بابا جی بول رہی نہیں. آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ باقی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تو انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا, جڑا نواں کتب آیا بڑا سخت مزاج ہے, چلا لیے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. حضور چیک کر کے آواں. فرمایا جا کر کے آ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, وچ تنکا ڈال کے روڑ دیتا, کہنے لگا خراب ہو گیا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے. ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ, ڈیوٹیاں علیحدہ ہوندیاں. اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن, حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا, آپ فرماندن کہ میرے مجدد پاک فرماندن کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے. تے آپ فرماندن اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے. اس شہران دا کتب ہے, یعنی کہ کتب دا مطلب عرض کر رہے ہیں. حضرت داتا صاحب نے فرمایا جامع الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا. باپے جا کے اجمیر ڈیرے لگائے نا, پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی, مسجد نہیں نظر آ رہی. آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں, ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں, تے مسجد کی نے بنانی, ایک کفرستان ہے ہندوستان ہے. آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو. اچھا ایک باری وہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے, ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے. اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے, تسا ویکھیا ہوئے گے جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد ہے, بابا فرید دے دربار دے نال ہی, حضرت سلطان باو دربار دے نال ہی. کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی, نہیں بول رہے تسی, چورا شریف دربار دے نال ہی, علی پور سیدہ شریف دربار دے نال ہی. تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا, مسجد پہلے بنی ہے. اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا. اے جڑا درباراں دے نال مسجد ہے نا, اے دو باتاں واضح کر رہی ہیں. اے مسجد اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی. تو دوسرا مسجد دا مینار اعلان پہ کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے. اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے. ہر دربار نال مسجد. خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو. مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی, انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے, ہندوستان ہے, ایتھے اللہ اللہ نہیں کرنی, اے ہندوستان ہے. بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو. ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا, کئیاں دیوے بال کے مسجد بنائیاں نے. میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تھے مسجد بن رہی, کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے. بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے, نہ تیل ہوئے گا, نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی. مریدہ نے آ کے بابا جی نے عرض کی تھی حضور کی میں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لن دیو دیوے بال لواں گے,
اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے والی مسجد بنانی. بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں. انہاں کہ پھر دیوے آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ. اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے جو پا دیو. نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیویں چ ڈالی آؤ. رات ساری دیوے بلدے رہے مسجد بن دی رہی. جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار وچ آئے. او دے سامنے کھلو کے فرمان لگے او ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے. میری یاری او دے نال لگ گئی ہے. میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بلدے ہی رہن گے. پتہ لگیا اینا دے دیوے اینا اپنی بالے رب نے والے. اچھا جی میں پڑھ دینا. لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو. آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آجڑا داتا صاحب عرص مبارک آ رہا بابا فرید دا عرص مبارک تو سب بگت لیا. یار آجڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو اس سارے عرص مبارک اے دس دے نہیں. لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں. آجڑے میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرز کر رہے ہیں. میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے. حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو. ایتھے سبحان اللہ کہنی سی نہیں بولے. 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا. یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی. بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے. پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا. تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی انہوں سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے. آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آؤندے ہو منو صاف کرنے پیندے نے. او صاف لے کے آیا سی وہ پانڈا ہی صاف لے کے آیا. تے آپ نے فرمایا تو ہاڈی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکھی لکڑی والی. فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دی ہے سکھی نو ذرا جلدی لگ جاندی ہے. بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے برتن صاف کر دینے. بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران. ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے.
آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزردا ہے تے او جڑا امام ہوندا ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزردا ہے. میں آکھیا جی حضور فرماتے ہیں جن دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پیندا ہے. تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری تے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے. اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پیندی. گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا. تے جے تھوڑا جنو زمین چ دبا دیو پھر کماسل حبۃ انبت 7 سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ. پھر انج ویکھو دے چوں پودا نکلے گا اتنے سٹا لگے گا سٹے چ دانے نکلن گے. پتہ لگیا دانا جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے. انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا. جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا. جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دلا جب اللہ دیر فرمایا وضو کرا دے. حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے سردیاں دی رات ہے نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے میں پانی گرم کرنا واسطے اٹھیا. فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں. آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ. فرما دینے بیکھے دور کدرے اگ بلدی نظر آئی. ٹریا جا کے دروازہ کھڑکایا. ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جے. بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی. انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویکھ کے کہن لگی تے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ. حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دیتی. نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی آنکھ تے کپڑا بندے آئے. حضرت خواجہ بختیار کاکی وضو فرما رہے وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی. پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے. اج پنجابی چ کسے دی آنکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دیا آنکھ آ گئی ہے آنکھ آ گئی ہے یعنی کہ آنکھ سرخ ہو گئی آنکھ خراب ہو گئی. خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا. عرض کی تھی لاج پالا میری آنکھ آئی ہوئی ہے. فرمان لگے پٹی کھول دے آنکھ آئی ہوئی پٹی کھول آنکھ آئی ہوئی. 4 یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید فیضان حضور سیدی شمس الفقہا مرکزی دارالعلوم جامعہ فریدیہ نظامیہ. ہن بولو سبحان اللہ. پھر سائیاں ظاہر دی آنکھ بھی دیتی تے باطن دی آنکھ بھی دیتی. بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. بھائی جدہ کھائیے ادا گائیے. تسی ماشاءاللہ میں ویکھ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دے. بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کیتی حضور آ جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تواڈی بارگاہ چ پیش کیتا تے حضور ایتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نوں کھلاؤ. بابا جی نے زمین قبول فرما لے. چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آ گئے. آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آ کے کہہ لگے بابا زمین ساڈی ہے. بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے. انہاں قبضہ گروپ
والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت وچ مقدمہ کر دیتا. بابا فرید جدوں قاضی دی عدالت وچ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے. تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی. میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نہ دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا. گوٹے چھوڑ دے کدھر نہیں دوڑ دے انشاءاللہ. ہاتھ چکے بولو سبحان اللہ. ہو سکتے اتنے بڑے اجتماع جتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسی دے ذہن چ خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں. اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے. میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ نہ آکھے یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جُتی مسجد چ بگانی پا کے جانا ہی نہیں. ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہنا. اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ. قاضی نے پوچھا بابا زمین کی لیے بابا جی نے فرمایا اللہ کہندا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بنا دے ہو. اللہ فرماندا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے. ان الارض یرثها عبادی الصالحون. اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا. اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے ولی زمین دے وارث ہوندے نے. ہو سکدا کسے نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے وارث ہوندے نے تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے. بولیا جے سبحان اللہ. اللہ نے رجا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا. ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے. الولی الوارث ولی وارث ہوندا ہے. تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے. وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے. میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے. تے محمد نوکر جنت زمین دے وارث نے. میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث. انا ولیہم فی الدنیا والآخرہ. پتہ لگیا وارث ہوندے نے اے وارث ہوندے نے. اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کیتی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا قلم روانا قلم روانا نون والقلم وما یسطرون. قلم روانا بھئی قلم روانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے. اے ولیاں نو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے.
بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں منو تے مریدہ نظرانہ دیتا سی تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید حق فرید بصیر پور والے ہو جو تسا بھی بابے فرید دے نا تے سبحان اللہ نہیں کرنی تے کشمیروں آکے تے نہیں نہ لوگاں کہیں کریں لنگر تسی کھاؤ تے سبحان اللہ کے تے اور کہیں آکے تھے اچھا بولو سبحان اللہ نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لا گئے جڑے ویلے پہلی دے پنے دے کھلوتے ہیں بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے قاضی پہلی والے وے کے کہنے لگا زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے چوی آبادی آئی قاضی پلے کھجنا رہ گئی اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی ہے دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے اے وارث نے جنت ہے گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی ایک گل سنا دے میں جاکھو سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ حضور تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ بازار گئے تھے کو غلام خرید کے لے آئے تھے غلام نو اپنے آستانے تے لیا کے سامنے بٹھا کے فرماتے نے بیلیا تیرا نام کیے انہیں عرض کی تھی حضور میرا نام اسلم ہے آپ نے فرمایا تیری یہ ڈیوٹی ہے کہ بس میں جدو صبح تہجد ویلے اٹھیا کرانا تو میں نے وضو کرا دیا کرا نوکر نو خیال آیا غلام نو خیال آیا کہ بابے کام تے سوکھا ہی دسے آئے پہلی رات آئی نا تو خواجہ صاحب شادی نماز پڑھ کے جدو حجرے چ گئے نا تو اس غلام نے چار پائی حجرے دے دروازے دے باہر بچھا لی کہ میں آج ساری رات جا کے بابے نو صبح جگاواں گا تے میرا مالک بڑا راضی ہوئے گا اور جو ہی چار پائی ان ساری رات اللہ ہو دی صدان دی رہی صبح دے تو غلام حضرت خواجہ بایزید بستامی نے وضو کراما لگا تے وضو کر دے فرماندے نے بیلیا تیرا نام کی ہے انہیں عرض کی تھی بابا جی وہ صبح دسیا سے میرا نام اصل میں فرما بیلیا بھول گئے سارا دن گزریا اگلی رات آئی نا تے خواجہ صاحب شادی نماز پڑھ کے حجرے چ گئے نا تے غلام نو خیال آیا بابا کل نہیں سوتا اج سوے گا اج میں جا کے بابے نو جگاواں گا تے میرا بابا راضی ہوے گا پر بابا کتھے سوویں بابے دی تے زندگی دیا راتہ مسلح تے گزری آسان شادی نماز پڑھ کے پھر اللہ ہو دیا سلامہ شروع ہو گئی غلام باہر جاگ دے رہے بابا جی اندر جاگ دے رہے اگلے دن جدو وضو کراما لگا تے بابا جی وضو کر دیں پھر فرماما لگے بیلیا تیرا نا کی ہے انہیں عرض کی تھی بابا جی میرا نام اسلم ہے فرمایا بیلیا بھول گئے سان تیسری رات آئی نا تے غلام نو خیال آیا کہ میں آج رات جا کے بابے نے جگاواں گا تے بابا بڑا راضی ہوئے گا پر بابا کتھے سویں ساری رات پھر اللہ ہو دیا صدامہ دیا رہیاں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے میں راتی کتا راتی کتا تے میں راتی تم آوئی راتی تانا لاما ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک صاحب رحمت اللہ علیہ فرماتے جنہ حل اس ویلے
جگ تماشا تکے نوجوان جدو تیسری رات آئی بابا جی پھر پوچھ دینے تیرا نام کی ہے انہیں آکھیا میرا نام اسلم ہے نوجوانوں گزر دیا انہیں دنہ دے ہفتے دے مہینے دے سال گزر گئے 40 سال غلام پار جاگ دے تے بابا جی اندر بیٹھے دی قسمت جگہ دے رہے ہر روز سویرے پوچھ دینے بیلیا تیرا نام کی ہے جدو 40 سال گزر گئے ایک دن وضو پیا کرانا ہے بابا جی فرمان لگے بیلیا تیرا نام کی ہے غلام دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ لج پالا انہوں میرا نام یاد کر لو 40 سال گزر گئے نے وضو کرانے آؤ خواجہ صاحب اٹھ کے سینے دینا لایا فرمایا بیلیا میرا قصور کوئی نہیں میں اپنے مالک نو اینا یاد کرنا میں نو دوجا کوئی یاد ہی نہیں رہا فرمایا زندہ باد زندہ باد آپ نے فرمایا تینو اپنے نام دی فکر پئی ہے عرصہ گزر گیا میں تے اپنا نام بھول گیا اللہ فرماتا ہے وَذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ مینوں انج یاد کر تینو جگ بھول جے رب بھی یاد رہ جائے وَذْكُرْ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا اللہ فرماتا ہے مینوں انج یاد کر تینو ساری کائنات ہی بھول جائے گل سناواں پرید دی میرے کو سودا عشق رسول دا لے لو میاں صاحب نے فرمایا جو کچھ ہڈی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی بیچن ایک من کے کجکارے میری ہڈی تی دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے لے لو گے تے بھلی ہے نہ لو گے کدھر اور جا کے دے آواں گا گاہک بھی بڑے نہیں عشق رسول دے گاہک بڑے یقین کرو اللہ رب العزت نے ہر اہل ایمان دے سینے چ آج تے جز رکھیا ہے کہ جڑا کلمہ نبی پاک دا پڑھ لوے او پاویں نماز پڑھے نہ پڑھے پر رب کعبہ دی قسم میں محمد دی ظلف دا غدار نہیں ہو سکدا او ظلف مصطفیٰ دے جڑے گرفتار نے نا وہ غدار نہیں ہو سکدے گرامی قدر حضرات خواجہ گام امام ولایت سید التابعین امام التابعین فناف رسول عاشق رسول حضرت خواجہ گام حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ آپ نو ملن واسطے ایک بندہ آیا تے فجر دی نماز دا ویلا سی شاہ جی تسی تھکے تے نہیں بھائی سبحان اللہ بولی جائے جے محولے ہولے تو آنو چورا شریف لے کے ہونا مدینے تو قاری ابو بکر صاحب بندہ ملن واسطے آیا نا حضرت خواجہ ویسے کرنی تھی آپ فجر دی نماز پہ پڑھ دے سن انہیں بھی فجر دی نماز پڑھی تے خیال کیتا چلو فجر دی نماز دے بعد ملنے ہیں فجر پڑھ کے نا تے بابا جی وظائف پڑھ دے رہے خواجہ ویسے کرنی تھوڑی دیر دے بعد اشراق دی نماز دا ٹائم ہویا تے آپ نے اشراق دے نوافل پڑھے تھوڑی دیر گزری تے چاش دا ویلا ہو گیا چاش دے نوافل پڑھے تھوڑی دیر آپ نے قرآن مجید دی تلاوت کی تھی تے بعد ظہر دا ویلا ہو گیا ظہر دی نماز پڑھی تو انہوں خیال ہے چلو ظہر دے بعد ملا گے ظہر پڑھ کے بابا جی نے دو ہی نفلہ میں اثر دا ویلا آ گیا اثر دی نماز پڑھی تے خیال ہے چلو اثر پڑھ کے اثر تو بعد مراقبہ کی تھا تے مغرب ہو گئی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے تے عشاء دا ویلا آ گیا عشاء دی نماز پڑھی تے ان خیال ہے چلو ہون ملا گے دو ہی نفلہ چو بابے ساری رات ہی گزار دیتی پھر تہجد دا ویلا آ گیا تہجد دے بعد فجر پڑھی فجر دے بعد تلاوت کی تھی تلاوت دے بعد اشراق پڑھی اشراق دے بعد پھر چاشت پڑھی چاشت پڑھ کے نا تے مسلح تے بیٹھے نے حضرت خواجہ ویس کرنی دی انج اکھ لگی تے اون گئی صرف انہاں کے جھٹکا نیند دا لگیا تے اکھ کھول کے تے اس طرح اپنے آپ نو تھپکی دے کے فرما دے نے انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر قبر وچ جا کے سونا ہی اتھے کسے جگانا ہی نہیں انہاں نہ سویا کر